دنیا بھر وچ وسدے 25 کروڑ توں ودھ پنجابیاں دے دل دی دھڑکن، بھلیکھا ٹی وی۔ تہاڈا من پسند بھلیکھا ٹی وی جو بھلیکھا نہیں پاندا، راہ پاندا اے۔ تے اوس بھلیکھا ٹی وی دے پروگرام گل بات دے نال حاضر تہاڈی سیوا وچ تہاڈا سیوک۔ اصل وچ تھوڑا جیہا تگڑے ہو کے سنو، بادام شدام کھاؤ اگر جے تہاڈی کوئی فزیکل حالت بہتر نہیں ہے تاں فیر سنو، کیونکہ گل میں بڑی ڈونگھی کرن والا، بڑی ہائی لیول دی، بڑی ٹچ اینڈ ٹیٹ قسم دی گل کرن والا اور بڑی پیچیدہ قسم دی، بڑی اوکھی جیہی گل کرن والا۔ کنی کو اوکھی ہے تاں مینوں وی نہیں پتا، نہ گل نوں پتا ہے کہ اوہ کنی اوکھی ہے۔ اک ہوندا ہے کلچر، اک ہوندا ہے کری کلچر۔ کلچر دا مینوں پتا ہے، کری کلچر دا تہانوں پتا ہوئے گا۔ اک ہوندی ہے تصویر، تے اک اوس تصویر دی، جیویں تصویر نوں ایہہ نہیں جیویں اک جھولا مجھولا مار کے تصویر دا ستیاناس کر دیو، اک ہوندی ہے اوہ تصویر، اوہنوں کہندے نیں کریکیچر۔ یعنی کیچر ہو گیا، اک ہو گیا کریکیچر۔ کیچر تے ہے چونڈی، اوہ نہیں پرانے زمانے جیویں پھٹے تے کاغذ رکھیا تے ایہہ جناب چونڈی پائی تے اوس نے، کیچر نے اوس نوں پھڑ لیا۔ یا فیر اج کل جیویں بوہے باریاں دے پچھے جیہڑا کڑک کر کے کرو تے بندہ اپنے آپ بند ہو جاندا ہے، پچھے اوہدے لگیا ہوندا ہے اوہ ایویں گونگلو یا پتہ نہیں کی لگیا ہوندا ہے، اوس نوں کہندے نیں کیچر، کہ اوہ باری نوں، اوہدے پھٹیاں نوں اگے پچھے ہون توں روکدا ہے۔ تصویر اوہ ہوندی ہے جیہنوں اسیں اک ریئل آرٹ دی تصویر کہنے آں کہ بندہ جیویں ہے اوویں ہی اوس نوں پینٹ کیتا جاندا ہے۔ تے کریکیچر جیہڑا ہوندا ہے، اوہدے چ ایہہ ہوندا ہے کہ شکلاں وگاڑ دتیاں جاندیاں نیں۔ موٹف جیہڑا ہوندا ہے، اوہ اپنی اوریجنل شکل وچ نہیں ہوندا، اوہدے فگرز جیہڑے نیں، اوہ مسخ کرتے جاندے نیں۔ کہ اک تصویر جیہڑی ہے، جیہڑی کہ ریئل لائف دی ہے، بندہ جیویں ہے اوویں بنائی جاندی ہے، اوس نوں اسیں کہنے آں فگریٹو آرٹ، کہ جیویں ہے اوویں ہی اوس نوں پینٹ کر دتا جاندا ہے۔ اک ہوندا نان فگریٹو، کہ جیہدے وچ اوہدے فگر جیہڑے نیں، اوہدے خطوط جیہڑے نیں، اوہ پیکر دے اوہ خطوط جیہڑے نیں، وگاڑ دتے جاندے نیں۔ اوس نوں اس حساب دا کرتا جاندا ہے کہ لگدا تے ہے بندہ ہے، پر بندہ کیہو جیہا ایہدا پتہ نہیں لگدا۔ اوہ ٹیوے شیوے لا کے، ادھروں ادھروں پھرول کے جیہڑے آرٹ دے کریٹک جیہڑے نیں، اوہ لبھدے نیں کہ ایہدے وچ اصل شے کی ہے۔ ہن ساڈے رنگے نے بھاویں برش ایویں لبیڑ کے چھٹے مارے ہون یا برش پونجھیا ہووے کینوس تے، اوہ بن جاندا تجریدی آرٹ، نان فگریٹو آرٹ جیہنوں کہندے نیں۔ تے ساڈے ایتھے ساڈی سوسائٹی ویکھ لو، اوہ نان فگریٹو چل رہی ہے۔ ساڈا کلچر ویکھ لو، اوہ نان فگریٹو چل رہیا ہے۔ ایہہ کی رولا کی ہے؟ رولا ایہہ ہے کہ اسیں بندے دے پتر نہیں رہے، ساڈی سوچ مسخ ہو کے رہ گئی ہے، ساڈا حسن تباہ ہو کے رہ گیا ہے تے اسیں کلچر دی تھاں کریکیچر بنان لگ پئے ہاں کہ جیہدے وچ کلچر دی اصل صورت جیہڑی ہے، اوہ وگاڑ کے اسیں وکھا رہے ہاں۔ تے ایہہ وگاڑ وی جیہڑا اک حد تک ہوندا ہے، اوس توں بعد ویکھن والا اوس توں فیڈ اپ ہو جاندا ہے۔ تے ایہو حالت ساڈی فلم انڈسٹری دی ہوئی ہے کہ 70 دے زمانے تک ایسیاں فلماں سن کہ جیہدے وچ صحیح کلچر نوں پینٹ کیتا جاندا سی فگریٹو سٹائل دے وچ، کہ جو زندگی چ ہے اوہ کجھ پیش کیتا جاندا سی۔ تے فلماں اوہ سن کہ جیہڑا پوری فیملی دے نال تسیں بہہ کے ویکھ سکدے سن، یا جیہڑے ڈرامے سن ٹی وی دے، اوہ اک قسم دا پورے گھر دی تفریح ہوندی سی۔ ایہہ اوس زمانے دی گل ہے کہ جدوں ماواں کہندیاں سن، "کاکا روٹی کھانی ہے تے 6 وجے توں پہلے کھا لے، اوس توں بعد نظام دین دا پروگرام چلنا، فیر روٹی لبھے گی پروگرام توں بعد۔" یا فیر جدوں پی ٹی وی تے گلیمر دا دور سی، اودوں گھر دیاں خواتین اوہ کہندیاں سن، "جے ٹکر کھانا ہے تاں 8 وجے توں پہلے کھا لو، اوس توں بعد ڈرامہ لگے گا، فیر روٹی ملے گی 9 وجے توں بعد۔" کی وجہ سی کہ ساڈا لٹریسی ریٹ we اوس ویلے اینا نہیں سی۔ بھاویں کاغذاں چ بڑے بڑے فگر دتے ہوئے سن کہ جناب ساڈی اینا ایتھے شرح خواندگی ہے تے ایہہ ہے تے اوہ ہے تے فلاں ہے، پر اوہدے چ انگوٹھا ٹیکن والا نہ خواندہ سی تے جیہڑا ساڈے رنگے نوں گھگی واہنی آندی سی، اوہ سمجھو کہ خواندہ گنیا جاندا سی۔ تے اسیں کلچر دے نال جو سلوک کیتا ہے، اس نے ساڈی فلم انڈسٹری دا بیڑا غرق کر کے رکھ دتا ہے کہ کتے اوہ رائٹر سن ریاض شاہد ورگے، یا اوہ رائٹر سن جیہڑے کہ زندگی نوں پینٹ کردے سن، جیویں لارے آ پھیرے آ، نذیر اور سورج لتا دیاں تسیں فلماں ویکھیاں ہونیاں یا سنیاں ہونیاں، یا فیر کرتار سنگھ رنگیاں تسیں فلماں ویکھیاں ہونیاں۔ 70 تک ایہہ پیریڈ چلیا ہے کہ جیہدے وچ زندگی جو کہ گزر رہی ہے ساڈے ارد گرد دے وچ، ساڈے گھراں دے وچ، ساڈی گلیاں دے وچ، ساڈے بازاراں دے وچ، ساڈے دفتراں دے وچ، ساڈے سماج دے وچ، اوہدی عکاسی کیتی جاندی سی۔ تے اوس ویلے فلم the media اک ایسا میڈیا سی جیہڑا کہ انساناں دی، فلم بیناں دی تربیت کردا سی۔ فیر اک دور اوہ آیا کہ صرف گنڈاسا رہ گیا تے بدمعاش رہ گئے تے فلماں رہ گئیاں۔ اک حد تک اوس کلچر نوں چلان دی کوشش کیتی تے چلیا، اس توں بعد ٹائیں ٹائیں فش۔ ہن ایئر گن ٹھا کر کے ماری تاں پکانا پٹ کے ہو گیا۔ نتیجہ ایہہ نکلیا کہ اک پاسے تے فلم انڈسٹری تباہ ہو کے رہ گئی کہ اوہ ہزاراں لوک جیہڑے کہ اس صنعت دے نال وابستہ سن، ساڈے دستکار، ہنرمند، ٹیکنیشن، اوہ وچارے بیکار ہو کے رہ گئے۔ دوجے پاسے ساڈا نان ٹیکنیکل جیہڑا سٹاف سی فلم انڈسٹری دا، اوہ وی بیکار ہو کے بہہ گیا۔ تے ہویا ایہہ کہ اک پاسے جو سرکار نوں زرِ مبادلہ لبھنا چاہیدا سی، ملک وی اوس زرِ مبادلہ توں محروم ہویا۔ جیہڑیاں فلماں باہر جاندیاں سن، زرِ مبادلہ کما کے لیاندیاں سن، اوس توں وی ویہلا ہو گیا۔ تے سنیما ہاؤس دے وچ جیہڑیاں فلماں چلدیاں سن، جو ٹیکس the collection ہوندی سی، اوہ وی ساڈی بند ہو کے رہ گئی۔ بڑی لوکاں نے کھپ پائی کہ جناب، فلم انڈسٹری کو سنبھالنا دو، ان لوگوں کو بچاؤ، یہ کرو، وہ کرو، کریئیٹو لوکاں نوں محفوظ رکھو۔ اوہ اک ادارہ بنیا نیفڈیک، اوہدے تحت اوہناں نے کہیا، ٹھیک ہے جناب، اسیں اس انڈسٹری نوں سنبھالا دینے آں تاکہ ایہہ اگانہہ ودھے۔ ایہدے نال جیہڑے ٹیکنیکل تے نان ٹیکنیکل یا جیہڑا کریئیٹو سٹاف جیہڑا ہے، اوہناں دے گھر دے چولہے وی جلن تے سانوں زرِ مبادلہ وی لبھے، سانوں ٹیکس وی لبھے۔ تے ہن اوہ ویلا آ گیا ہے کہ سنیما ہاؤس بند ہو گئے نیں، اوہدی جگہ بن گئے نیں پلازے۔ تے اوہ میڈیا جیہنوں اسیں اک ایسا کریئیٹو میڈیا کہنے آں فلم انڈسٹری دا، فلماں دا، اوہ یا تے مک گیا، اصلوں ہی اوہدا بی مک گیا۔ اوہ فلماں بننیاں شروع ہوئیاں جیہڑا کہ بندہ منہ سر لکو کے کلا جا کے سنیما ہال چ ویکھ سکدا سی، سنے فیملی نہیں ویکھ سکدا سی۔ یا فیر ٹی وی دے اوہ ڈرامے رہ گئے جیہڑے کہ تسیں کدی وی اپنی فیملی they نال بہہ کے نہیں ویکھ سکدے سی۔ لہٰذا ہوندا ایہہ سی، جنہاں کول سہولت موجود سی، جدوں گھر والے سوں سو جاندے سن تے اوس ویلے ریکارڈنگ کڈھی، اک کیسٹ پائی تے اوہ ڈرامہ ویکھ لیا جیہڑا کہ گھر والیاں دے سامنے تسیں نہیں ویکھ سکدے سی۔ تے اوس ویلے گھر والیاں نوں کہندے، بند کرو اس خرافات نوں۔ لہٰذا اسیں زرِ مبادلہ توں وی گئے، اسیں اوس پازیٹو تفریح توں وی گئے، اسیں اوس ٹیکس توں وی گئے جیہڑا کہ ساڈی دیش دی خوشحالی لئی ضروری سی۔ ایہدی وجہ کی ہے؟ ایہدی وجہ اسیں ہاں، تسیں ہو، فلم بین نیں، یا فلم بین نیں تے یا فیر جیہڑا ہے اوہ لوک نیں جیہڑے کہ فلماں بناندے سن۔ ایتھے تے ہن فیر حالت ایہہ ہو گئی سی کہ جیہڑے بندے نوں چٹھی لکھنی آندی ہے، اوہ رائٹر بن جاندا سی۔ کہ 70 دی دہائی توں بعد تسیں فلماں ویکھ لو کہ رائٹر صاحب لکھ رہے نیں کہ ایہہ پون چل رہی ہے، ایہہ ہوا چل رہی ہے، ایہہ پتے ہل رہے نیں، اوہ ایہہ ڈائیلاگ ڈلیوری کر رہے آ۔ تے فیر زمانہ اوہ آیا کہ جیہڑا فنانسر سی، اوہ سب توں وڈا رائٹر سی۔ ایدھر اوہنے لکھنا ہے کہ باؤ جی کالج چوں پڑھ کے نکل رہے نیں، رائٹر لکھدا ہے۔ تے جیہڑا فنانسر ہے، اوہ کہندا، اوہ گل سن، اوہ سکولاں دا کی کم، ساڈا یار تاں کدی سکول گیا ہی نہیں۔ اوہدے ہتھ سوٹا پھڑا، اوہدے ہتھ پستول پھڑا، اوہدے ہتھ گنڈاسا پھڑا، اوہ انج کر کے نکلے تے لگے پتہ کہ کوئی جوان میدان چ آیا۔ فیر جوان ہی میدان چ رہ گیا۔ مولا جٹ توں بعد، گنڈاسے توں بعد، فیر اوہی فلماں آئیاں جیہدے وچ ایدھروں شان نوں چکو، لہو چ لبیڑ کے کھڑا کر دیو، ہتھ چ اوہدے بندوق پھڑا دیو۔ ایدھروں انجمن نوں چکو، صحت مند انجمن نوں، تے جناب اوہنوں انج اوہدا فن ویکھو کہ دھرتی کمب کے رہ جائے، ہل کے رہ جائے۔ ساڈا ایہہ کلچر دا بیڑا غرق ہو کے رہ گیا، ساڈی فلم انڈسٹری دا بیڑا غرق ہو کے رہ گیا کہ جیہڑی اک کریئیٹو لائن سی، جیہڑی سجھاء دیندی سی، جیہڑی معاشرے نوں بہتر بناندی سی، اوہدی سوچ نوں پازیٹو بناندی سی، اوہ عمل مک گیا۔ باقی رہ گئی پچھے نیگیٹو ایکٹیویٹی کہ جیہدے وچ فلماں ویکھنا لوکاں نے بند کرتا۔ ایہہ نہیں کہ جدوں دی ایہہ چینل شینل چلے نیں، اوہناں چینل دی وجہ نال فلماں بند ہو گئیاں۔ فلم the media تے اج وی پوری دنیا چ قائم اے کہ اوہناں ملکاں دے وچ جنہاں نوں اسیں ترقی یافتہ ملکاں کہنے آں، اوہناں ترقی یافتہ ملکاں دے وچ وی اج وی سب توں زیادہ رش اگر ویکھیا جائے تے فلماں تے ہوندا اے۔ اوہناں دے سینما ہاؤس ساڈے ورگے نہیں ہوندے کہ ساڈے ورگے نے لاہیا کچھا تے ماری چھال تے جا کے تھڑ دی ٹکٹ لئی، ادھی اک فلم چلی تے اندر سینما ہاؤس وڑ گئے۔ اوتھے اک سینما ہاؤس دے وچ بیک وقت کم از کم چار چار، پنج پنج فلماں چل رہیاں ہوندیاں نیں۔ ایہدے وچ سٹنگ دی جیہڑی گنجائش اے، 20 سیٹاں نیں، کسے 40 سیٹاں نیں، کسے 100 سیٹاں نیں، کسے کنیاں سیٹاں نیں۔ چھ چھ سینما ہاؤس اکو سینما ہاؤس دے وچ ہن۔ لاہور وچ وی ہن، کراچی وچ وی ہن ایسے، اسلام آباد وچ وی ایسے سینما ہاؤس موجود نیں۔ لیکن اوتھے ساڈی فلم انڈسٹری دے تسیں اگر غور فرماؤ، چنگا بھلا غور فرماؤ، تے پتہ ایہہ لگے گا کہ یا تے اوتھے انگریزی فلماں چل رہیاں نیں، اوہ بھاویں سنسر شدہ نیں یا غیر سنسر شدہ نیں، یا فیر اوتھے بالی وڈ دیاں فلماں چل رہیاں نیں، جے ہالی وڈ دیاں نہیں چلدیاں تے لالی وڈ the تہانوں فلم کوئی نظر نہیں آئے گی۔ پتہ لگے گا اج لگی سی تے سویرے لہہ گئی۔ تن شو چلے، اگے کھڑکی توڑ ہوندے سن، ہن سر پاڑ کے جیہڑا اے، ہن سر توڑ قسم دے ہفتے چلدے نیں، دن چلدے نیں کہ ساڈی فلم انڈسٹری تباہ ہو کے رہ گئی۔ ساڈی اوہ کریئیٹو سوچ رکھن والے لوکاں دی کھیپ سی جیہڑی ساڈے کول، اوہ بیکار ہو کے رہ گئی۔ تے کوئی وی فنانسر جیہڑا کہ انساناں طرح اس نوں سمجھے کہ واقعی ایہہ اک ایسا میڈیا ہے جو کہ راہ وکھا سکدا اے، اس میڈیا دا اسیں بیڑا غرق کر کے رکھتا۔ ایہنوں سنبھالن دا اجے وی کوئی طریقہ ہے تے جیویں نیفڈیک ہے، جے تے اوہ کتے باری چ رکھ کے اسیں بھل گئے ہاں تے اوہنوں کڈھ کے اوتھے مانج مونج کے، دھو دھا کے، صاف کر کے، پھرول کے اسیں اس نوں فعال کر سکنے ہاں۔ تے یا فیر کوئی ایسا ادارہ بنانا پوے گا، ایسی کوئی مشینری سانوں لیانی پوے گی، ایسا کوئی سسٹم سانوں وضع کرنا پوے گا کہ ایتھے کوئی آرٹ اکیڈمیاں کھلن، فلم پروڈکشن نال تعلق رکھن والے جنے وی شعبے نیں، بھاویں اوہ ایڈیٹنگ دا اے، بھاویں اوہ فوٹوگرافی دا اے، بھاویں اوہ ایکٹنگ دا اے یا کریئیٹو رائٹنگ دا اے، اوہدے لئی سانوں ایتھے ورکشاپاں کرنیاں پین گیاں۔ تے اوہ لوک جیہڑے کہ سرمایہ کاری کر سکدے نیں اس فیلڈ دے وچ، اوہ لوک وی سامنے لیانے پین گے، جیہڑے کہ اکھاں بند کر کے سرمایہ لا دین تے اوہناں نوں گارنٹی ہووے کہ میں جیہڑی دوانی چوانی لائی اے، ایہہ کوئی دوانی چوانی کما کے ہی میرے کول واپس آئے گی۔ لہٰذا جے تسیں اپنے کلچر نوں محفوظ کرنا اے، اپنی فلم انڈسٹری نوں بچانا اے، تے فیر تہانوں تھوڑا جیہا کم کرنا پوے گا۔ کوئی ایتھے ایسی انسٹیٹیوشن سانوں ایسا بنانا پئے گا، یا ایسے انسٹیٹیوشن جیہڑے نیں اوہ مختلف شہراں چ سانوں بنانے پین گے، جیہدے وچ ایہہ ہے کہ اسیں میڈیا توں تعلق رکھن والے ہر شعبے دی ٹریننگ دے سکیے۔ اگر تے کوئی ایسی صورتحال ہو جاندی اے، تسیں دیکھ لو بہت سارے ملکاں دے وچ کہ اوتھے ایسے ایسے ادارے نیں کہ بندے the matter گھم جاندا اے کہ ایکٹنگ توں لے کے ہر شعبہ جیہڑا کہ اس انڈسٹری نال تعلق رکھدا اے، بھاویں فوٹوگرافی دا اے، بھاویں ایکٹنگ the اے، تے بھاویں جیہڑا رائٹنگ the اے، تے بھاویں ڈائریکشن the اے یا ایڈیٹنگ the اے، کہ اوتھے اوہناں نوں ایسی تربیت دتی جاندی اے کہ اوہ اک ورلڈ لیول دے کریئیٹو لوک اوہناں اداریاں چوں نکلدے نیں اور اوہ اپنا ناں کماندے نیں، اپنے ملکاں نوں زرِ مبادلہ کما کے دیندے نیں، اپنے ملک دے ٹیکسیشن دی جیہڑی بنیاد اے اس نوں وسیع کردے نیں، اوہدے لئی بڑا کجھ اوہ دان کردے نیں۔ تے ساڈے ہاں ایہہ ذریعہ جیہڑا اک میڈیا جیہڑا سی ساڈا فلم دا، اسیں اس نوں گل گھوٹو دے چھڈیا اے، چھرے کہاڑے پھیرتے نیں تے سانوں پتہ ہی کوئی نہیں کہ اسیں کر کی بیٹھے ہاں۔ کجھ سوچنا پئے گا، ایس لئی کہ جدوں تہاڈے اندر جیہڑا اک غبار اٹھ رہیا اے، اک بھڑاس نکل رہی اے، اوہدا کتھارسس جیہڑا اے، جے اوہ پازیٹو رستے تے نہیں ہوئے گا، تے فیر ایہہ کہ نیگیٹو شیواں جیہڑیاں نیں اوہ پروڈیوس ہون گیاں، تے اوہ پروڈیوس ہو رہیاں نیں۔ اسیں اک پاسے زرِ مبادلہ توں وی گئے، دوجے پاسے اسیں ٹیکس توں گئے، تے تیجے پاسے جو اک اظہار دا وسیلہ سی، لوکاں دی تربیت دا وسیلہ سی، لوکاں دے ذہن بدلن دا اک رستہ سی، اسیں اوہ سارے رستے بند کرتے نیں تے جا پہنچے آں اوہناں بند گلیاں دے وچ، جیہدے وچ تسیں بس ایویں ٹامک ٹوئیاں ماردے پھرو تے رستہ کوئی نہیں، بوہا کوئی نہیں، باری کوئی نہیں۔ اوہ کہندے نیں نا کہ اسیں گچ چونا کوٹھڑی، نہ بوہا نہ باری۔ تے اسیں اوس کنڈیشن تے پہنچ گئے آں کہ جتھے سارا کجھ بند ہو کے رہ گیا اے، سارا کجھ ڈکیا گیا اے، سارا کجھ مدھیا گیا اے، سارا کجھ فنا ہو گیا اے۔ تے اسیں اوس منزل تے آ پہنچے آں کہ جدوں تہاڈا کتھارسس نہیں ہوئے گا، جدوں تہاڈے ذہن دی تربیت نہیں ہوئے گی، تے فیر ذہن وی وگڑن گے، سوسائٹی we وگڑے گی۔ تے ایس عمل دے نال جو اک نیگیٹو جو شے اک سامنے آندی اے، اوہ آ کے فیر تہاڈا ہر رویہ، ہر معیار، ہر کلچر، ہر سوچ، ہر اوہ پازیٹو سوچ جو کہ راہ پا سکدی اے، اوہدے فیر ایہہ سمجھو کہ راہواں پٹیاں جان گیاں۔ اوہ اگوں جا کے فیر تسیں بھاویں کھتال چ جا ڈگو، بھاویں کنڈیاں تے جا ڈگو، بھاویں کھوبھے جا ڈگو، تہانوں روکن والا کوئی نہیں، تہانوں پھڑن والا کوئی نہیں۔ یا کھوہ چ ڈگو گے یا کھائی چ ڈگو گے۔ اجے وی ویلا اے، کجھ سمجھ لو کہ ایہہ سارا کجھ جے سرکاری سطح تے نہیں ہو سکدا تے پرائیویٹ سیکٹر نوں اگے ودھنا چاہیدا اے کہ ساڈا اوہ سٹیج، جیہڑا سٹیج تھیٹر سی، اوہ ایس نوبت تے اسیں پہنچا چھڈیا اے کہ ہن کوئی شریف بندہ اوہ سٹیج دا رخ ای نہیں کردا۔ ایس لئی کہ اوتھے جو کجھ ہو رہیا کہ ایدھروں چکو گھڑا پانی دا، ٹھم کر کے اتوں سٹو، ٹھمکے لاؤ، ایہہ ساڈا سٹیج تھیٹر رہ گیا۔ کہ ساڈے سٹیج ڈرامے جیہڑا کہ اک پازیٹو سوچ دے سکدے سن، اوہ نہ سٹیج ڈرامے رہے، نہ پازیٹو سوچ رہی، نہ اوہ فلماں رہیاں، نہ اوہ اظہار دا وسیلہ رہیا، نہ اوہ عمل رہیا جو کہ سوسائٹی نوں بہتر بنا سکدا سی، اک بہتر سوچ نوں ڈویلپ کر سکدا سی۔ انسان دے اظہار لئی، انسان دے اندر جیہڑا اک غبار جمیا اے، اوس غبار نوں کڈھن لئی، اوہدے کتھارسس لئی سانوں کوئی رستہ دے سکدا سی، اسیں اوہ رستے وی ڈک چھڈے نیں۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ مینوں تے کوئی سمجھ نہیں، تہانوں ہے جے سمجھو تے سمجھاؤ، کہانی بنے لاؤ۔ گل نکی جیہی۔ یار فاروقا، کی بنے گا ایس دنیا دا؟ گل نکی جیہی۔